لوڈ دا روسا رنجگی بن گئی، ہن سجن منی نہیں سکدا۔ ہاں، لوڈ دا روسا رنجگی بن گئی، ہن سجن منی نہیں سکدا۔ اکھیاں دے تخت تے بہن آلا او بشر وکھی نہیں سکدا۔ اونوں شاید تلاش آہی موقعے دی، میرا وقت دھکی نہیں سکدا۔ اونوں رسیاں موت دی سیندی اے زل، میں نکھڑ کے جی نہیں۔ مہربانی، مہربانی، مہربانی۔ بس کر مجبور دا کملا دل، ویلے مان اعتبار دے سٹ گھت۔ بس کر مجبور دا کملا دل، ویلے مان اعتبار دے سٹ گھت۔ یک طرفہ سک دے لب سی چا، ہن آ ونج پار دے سٹ گھت۔ تے تینوں راس ہن جدن خزاں دے موسم، امکان بہار دے سٹ گھت۔ حالات دے ویکھ تقاضے زل، ہن شوق پیار دے سٹ گھت۔ مہربانی چوہدری رستم صاحب، بہت مہربانی۔ پیسہ جے تائیں ہتھ دی میل رہیا اے، وڈے رہن سواد بلپ دے۔ پیسہ جے تائیں ہتھ دی میل رہیا اے، وڈے رہن سواد بلپ دے۔ ہوندے رہن خلوص دی دھرتی تے نویں شہر آباد بلپ دے۔ کئی نسلاں تائیں رہ بندیاں نوں چنگے ویلے یاد بلپ دے۔ اج حرص دی لعنت کر چھوڑن زل گھر برباد بلپ دے۔ اور مہربانی عامر بھائی، مہربانی، مہربانی جناب، بہت مہربانی۔ الطاف بھائی، تہاڈی پسند ہے، تہانوں میں سناندا پیاں بھئی۔ انج ٹکرے ضامن خوشیاں دے، لا جرات توں بالی کس گئے۔ انج ٹکرے ضامن خوشیاں دے، لا جرات توں بالی کس گئے۔ تاں چھم چھم وسدیاں اکھیں دی کئی ساون چیندے چس گئے۔ تے جیندی سک دے پاک مصلے تے میری مونجھ دے متھے گھس گئے۔ میتھوں رس گئے بدل نصیباں دے زل دیس بیگانے وس۔ پیسہ گھٹ تے پیار زیادہ ہا، جداں ہن بھائیوالیاں رہیاں۔ جائز ہے۔ پیسہ گھٹ تے پیار زیادہ ہا، جداں ہن بھائیوالیاں رہیاں۔ کھلے رہے دروازے نیتاں دے، ہن ساجیاں تھالیاں رہیاں۔ نہ ڈر لگدا حالات دیاں، راتاں جیڈیاں کالیاں رہیاں۔ رہ جوڑ سلامت لج دیاں زل گل جدن پنجالیاں رہیاں۔ مہربانی، مہربانی۔ آئے، بسم اللہ کراں جائز صاحب۔ بھلی گھتیا ہے۔ میرے بھائی رستم جائز صاحب دی فرمائش ہے، بھلی گھتیا ہے دیگر کملیاں نوں سجناں دیاں بے پروائیاں۔ لہہ گئے ہن جھاکے بندیاں دے، انہاں نیتاں جدن وٹائیاں۔ اوہے مل گئے سجن منیویاں توں، جنہاں جائز ناجائز منائیاں۔ حیران آں زل کیویں کر لیندن بندے دشمناں نال رسائیاں۔ مہربانی، مہربانی۔ تسیں، مہربانی مقبول بھائی، تسیں بخت دی بھیڑ اچ بھل گئے ہو بچپن دیاں رسماں ریتاں۔ تاں وی قسم خدا دی صاف رہیاں تہاڈے حق اچ ساڈیاں نیتاں۔ تے الطاف بھائی، جداں ساجھ دے لفظ نوں مہمل سمجھن ایڈیاں دانا شخصیتاں، ایہدا مطلب ہے زل کائنات دے وچ نہیں رہ گئیاں اصل پریتاں۔ مہربانی، مہربانی۔ رت ڈھل گئی رسن منیون دی، گئیاں ڈاڈھیاں بن بے چسیاں۔ رت ڈھل گئی رسن منیون دی، گئیاں ڈاڈھیاں بن بے چسیاں۔ ہر موڑ سنبھال کے کٹنا پوندا اے، ہن میریاں اج بے وسیاں۔ تے ضداں سٹ گھت اگلے حوصلے نہیں، تینوں ہن مجبوریاں دسیاں۔ ہن تڈ نہیں چیندیاں روسیاں دی، ذل ساہ دیاں بھگیاں رسیاں۔ بچایا تینوں۔ رستم بھائی، میں سن بیٹھاں میرے دشمناں ول تیری نویں تصویر آ گئی ہے۔ میں سن بیٹھاں میرے دشمناں ول تیری نویں تصویر آ گئی ہے۔ انج لگدا ہے کہیں مفلس دے ہتھیں کائی جاگیر آ گئی ہے۔ میرے صبر تے تیریاں وعدیاں دی اکا سجن اخیر آ گئی ہے۔ کل ساج دی لاش تے اے نہ آکھیں ہائے ذل تقدیر آ گئی۔ مہربانی، مہربانی، مہربانی جی، بہت مہربانی، مہربانی جناب۔ اور ڈھل گئے ہن جوبن اکھیں دے، کر رو رو جالے گئیاں۔ میرے بھتیجے جیل حسنین خان دی فرمائش ہے۔ ڈھل گئے ہن جوبن اکھیں دے، کر رو رو جالے گئیاں۔ تینوں جیہڑیاں ڈھیر پسند آہن، کڈھ مونجھ دے والے گئیاں۔ تے تیں جو مدت دراز توں ڈٹھیاں نہیں، بھل سون دے چالے گئیاں۔ جنہاں اکھیں چوں کجل وی نال اڑدا، بن ذل پرنالے گئیاں۔ اور بہت مہربانی جی۔ ہک دلکش حصہ زندگی دا پر درد افسانے کھا گئے۔ ہک دلکش حصہ زندگی دا پر درد افسانے کھا گئے۔ میں خلق دی ڈھئی نہ طلب مطابق، اوقات دے طعنے کھا گئے۔ اور میری الہڑ جوانی نفرت دے بے رحم زمانے کھا گئے، تیرے روسے کئی ملاقاتاں دے ذل وقت سہانے کھا۔ مہربانی، مہربانی۔ بہت مہربانی جی، سلامت رہو۔ اور ڈھلی رت اچ شوق پریتاں دے گل کئی جنجال چا گھتے۔ ڈھلی رت اچ شوق پریتاں دے گل کئی جنجال چا گھتے۔ نقصان اوقات توں ڈھیر ہو گئے، فرق انج بھائیوال چا گھتے۔ بے رحمیاں تنگ حالات دیاں دیدار دے کال چا گھتے۔ اکھیں رو رو ذل رخساراں تے ہنجواں دے کھال چا گھتے۔ اور جایا صاحب بھائی، اج دور بالستیاں سنگتاں دا، سنگ ورلے ٹھاٹھ دے بندن۔ اج دور بالستیاں سنگتاں دا، سنگ ورلے ٹھاٹھ دے بندن۔ بے لوث پیار دی وسدی نئیں تے ڈھولے ہک ادھ راٹھ دے بندن۔ اور کئی نسلی بیلی مشکل وچ سائیں سنگت دی ہاٹھ دے بندن۔ لگے اگ تاں ججھن سواہ ہو ویندن، ذل کولے کاٹھ دے بندن۔ مہربانی جی سر۔ اچھا جی، میں سنا لیں گے، قیس جی فرمائش ہے۔ بعد جایا صاحب دی اگے، قیس صاحب فرمائندے پئے۔ ساری زندگی پیار دی پہل کرن دا الزام اساں تے رہیا۔ ساری زندگی پیار دی پہل کرن دا الزام اساں تے رہیا۔ اس جرم دی ڈھیر سزا بھوگی، ساڈا ہک ہتھ ہاں تے رہیا۔ تہاڈے خلق عظیم دا کرم خصوصاً، تہاڈے خلق عظیم دا کرم خصوصاً ہے ہور کناں تے رہیا۔ کئیں سانگ تے عمر نبھائی اے ذل، انصاف تساں تے رہیا۔ اور بھائی رستم دی فرمائش ہے کہ الحمدللہ سکھی ڈنگ پئے نبھدن، ہتھ سنگت حریص توں دھو کے۔ میرا کے گیا ہے اپنی نسل پنائی نے، میرے دشمناں نال کھلو کے۔ تہاڈے پچھلے دینہہ زندگانی دے میرا دعویٰ اے نبھسن رو کے۔ جیہڑے کتے بھونکن سائیاں نوں، ذل مردن ہلکے ہو کے۔ بس حاضری ہو گئی۔ اچھا، ذل خان دی اک فرمائش ہے، رستم بھائی، بھائی الطاف، کہ نواں جیہا ڈوہڑا ہے بھائی۔ طمعے کاݨ تقاضے غیرت دے زندہ کیوں دفنا چھڑیونی؟ تھوڑی تھوڑی توجہ کرنی ہے جی۔ طمعے کاݨ تقاضے غیرت دے زندہ کیوں دفنا چھڑیونی؟ کے کھٹیائی وقت پرستاں توں، ہتھوں بھرم کھڑا چھڑیونی۔ تے اگے ہتھ جھل بیٹھا ہیں غفلت وچ، سلطان مرا چھڑیونی۔ کیڈا کملا ہیں راکھے کچریاں دے، ذل گدڑ بہا چھڑیونی۔ مہربانی۔ اچھا جی، اچھا جی، قیس صاحب۔ چنگی کائی نوں کیتی پر او جاݨے، مینوں وسݨ دا چن چھڑیو ای نہیں۔ کوئی لاپرواہ جیہا شخص آہیں، میری غربت داؤں وکھیو ای نہیں۔ تیری کدے گئی جھلک دوپہراں دی، میرا دیگر سد سݨیو ای نہیں۔ جیہڑی بانہہ تے کل تائیں ستا ہاؤں ذل، اونوں بندیاں شرم آیو ای نہیں۔ اور میں ٹریاں۔